مولانا احمد علی لاہوری رحمت اللہ علیہ زوی ولی ابن ولی حضرت مولانا عبید اللہ انور صاحب رحمہ اللہ تعالی سرا دوران طالب علمی کے زو ملاو شوئے وم دغا سی جمع غفیر ورطا ناسو یوزو یو بل وویلی دلو اخبر مسلین پاسے دو جدا کینا سر مونگیا جدا کینا ولو ما بعد ایلا قدر کی راغلے وم نورا سرا کن سویر کوم زین راغلی ہے خبر اوشوے نو آگوی راتوی چی سکول دے ویلے دے ماورتے چی جہاں سکول خو میں ویلے خلق میں ویلے دغا سک نو دے ویلے نور سکول ہو آیا ویل ہمارے اکابر فرمایا کرتے تھے انگریزی سیکھو لیکن انگریز نہ بنو انگریزی سیکھو لیکن انگریز نہ بنو دا تقریباً سن 1978 خبر دا چی حضرت ولی ابن ولی مولانا عبید اللہ انور صاحب رحمت اللہ ماتا فرمیلیو ابھی وہ وظیفہ درکاؤں وی ماں ہاں پایو کال کی وڑا دورا اولوی دورا ویلی دا نو وی بیل چی دا وظیفہ در درخائم تاسو تو مسائل حل شی وی فرمیل چی حافظی او دا ذہن تیزولو دا پارا درکاؤں وی چی کل الموزو نا سلام وڑا وی او اوسو دا خائل اسبا پا دے تندی باندے دا سے کے دے او انہی دا لاندے سڑیے او دا بوئے یا علیمو یا حفیظو یا قوی یا علیمو چوائے دا تصور بکے چی زمان علم کی اضافہ ہوگا یا حفیظو چوائے دا سوچ بکے زمان حافظے کی زیادت ہوگا اور یا قوی زمان ذہن تیز کا دا پینزز علی اوائے بے بلا سکتا کے بے بوائے رب اشرح لی صدری ویسر لی امری وحلل عقدتا من لسانی یفقہ قولی ویدا با دریز علی اوائے رب زدنی علما بیوز علی اوائے بے خیسر نما گس سیر باندے دا سے شخبہ اوکے کلا ہن کتاب مطالعہ کوئے یا کلا ہن منزلہ فارغے گے دغا وایا زچ کلا ہن مطالعے پٹے باندے دا اوائم ما تا دا سے محسوسی گی لکہ دالتا دی ماو کی میں سخلا و اغا پرشو دیر روی برکتی وظیفہ دا سونا دی تعلیم یافتہ کسان دی سکول وال کسان دی دینی مدرسو وال کسان دی سشا یاد کول غواری نو دا وظیفہ دی شروع کی البتہ کا خلق ہوئی بیا تندی باندے اللہ سویلے چی ما کہہ رہے ذکر مانزنہ پس کدا سے کہہ رہے خلق وہ چی کدا ہنس عبادت دا عبادت نا دا علاج دے